ازمے حضرت ابراہیم پاک علیہ السلام جرے دور دے اندر دنیا تے تشریف گھن ہے نمرود دا دورہ خدائی دا دعویٰ کرے دا پہلی ازمیش حضرت ابراہیم پاک دی ہے دوجی ازمیش آپ دی ولادت تھئیے تے پرورش آپ دی غار دے اندر تھئیے وقت گزر دے حضرت ابراہیم پاک علیہ السلام کچھ چوکے تھے اللہ پاک دا حکم آگے حضرت ابراہیم پاک علیہ السلام کچھ چوکے تھے اے ازمیش دے وچوں آپ نکتن چوکے تھے آپ دی شادی تھئیے شادی دے بعد بڑھاپے دے اندر اللہ پاک نے ایک پتر دی خوشخبری بولو تو صحیح آ رہا حضرت اسماعیل پاک دی خوشخبری دیتی حضرت اسماعیل پاک پیدا تھے والبئی ازمیش آ گئی ہے اللہ فرمائے جنگل دے اندر چھوڑا وات اتھکر جرے والے جنگل دے اندر پہنچن جتا اللہ توجہ ہے یار اتھا وقت گزارے نے والبئی ازمیش آ گئی ہے اے ازمیشہ میں دا صرف توقع میں کو نہیں آیا اللہ دا نبی کو بھی ہے والرات دا ستن تے آپ نے خواب ڈٹے اللہ پاک نے فرمائے ابراہیم قربانی کر میں رب دی بارگاہ دے اندر صبح اٹھن آپ نے جانور ذبح کیتن وقت بئی رات ستن وقت خواب ڈٹن اللہ فرمائے کوئی پیاری چیز دی قربانی کر وقت صبح جانور جرنا کٹھے نے جانورے دی قربانی ڈٹی نے وال اللہ پاک دے طرفوں اگائی تھا یہ ابراہیم پاک قربانی جے کرنا چاہتا ہی تے اپنے پتر اسماعیل دی قربانی پتر دی قربانی دے آپ گھر پہنچیں اپنی گھر والی کو آکے نے میرے پتر کو تیار کر اسا یار دی دعوت میں دے توجہ ہے یار اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلاموں توجہ فرماؤ آپ نے اپنی گھر والی کو فرمائے حضرت حاجرہ پاک کو فرمایا حاجرہ میرے پتر اسماعیل پاک کو تیار کر اساں یار دی دعوت واسطے بولو تو صحیح آ رہے اللہ اکبر کبیرہ جس وقت تیاری تھی گئی ہے اللہ دے پاک پیغمبر جناب سیدنا ابراہیم پاک اور جناب سیدنا اسماعیل پاک آپ روانہ تن ہاتھ پاک دے اندر رسی بھی موجود ہے چھری بھی موجود ہے رستے دے اندر جرویلے پہنچن شیطان اپنی شکل تبدیل کر کے جناب حضرت حاجرہ پاک کنو پہنچے اللہ اکبر کبیرہ مسلمانوں توجہ فرماؤ جرویلے پہنچے آدھے حاجرہ تے کو علم گے ابراہیم پاک کہنے کی دیویندن تیرے پتر کو فرمایا ہاں یار دی دعوت ہے آکے نانا اللہ پاک دے طرفوں اللہ پاک نے فرمائے اسماعیل پاک دی قربانی دے اللہ پاک دے طرفوں اے ازمیش ہے حضرت ابراہیم پاک دے ہوتے اللہ پاک نے مٹھے قرآن دے اندر ارشاد فرمائے قرآن پڑھا جا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَنْفَالِ قرآن چنگا لگا ہوا ہے بلند کرتے ہیں گزر وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ پاک نے فرمائے اساں ضرور تو کو ازمیسوں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ تو کو خوف دیتے بھی ازمیسوں بک دیتے بھی ازمیسوں ترے دیوارا گھر دے اندر لنگر نہیں پکتا اے اللہ پاک دی ازمیش مسلمانوں اللہ پاک نے فرمائے
والجوع ونقص من الاموال مال دی کمی دے تے بھی عزمے سو والانفس والثمرات بھلے دی کمی دے تے بھی عزمے سو فل جرا بندہ اندے اتے صبر کرے سی اوندا کیا مقام ہو سی فرمایا وبشر الصابرین اللہ اکبر کبیرہ مسلمانوں میں عرض پیا کریں دا ہم جس وقت شیطان گے آدھے حاجرہ پاک اللہ پاک دی پاک بارگاہ دے اندر قربانی دے من واسطے ویندے پن آپ دے اکھی پاک دے وچوں ہنجو دمی وس پہ پچھے شیطان نے حاجرہ کیوں رو دی پئی فرمایا بدبختہ متا سمجھے میں موت دے ڈر کنوں پئی رو دیا میرا پتر اللہ پاک کو قربان تھی من واسطے کے ہی وجہ تو رو دی پیا نانا تو نہ بھولنی وقت کیوں پئی رو دی تو پیا اللہ پاک